بندہ 7ویں منزل تو ڈگے 8ویں منزل تو ڈگے نا اچھی چنگی اچھی جگہ تو زمین تے ڈگے تے بندے نو کچھ نہ ہوئے بندے پتہ کی آندے نے یار اے دی کوئی نیکی دے کم آ گئی ہے اے دی کوئی بھلائی دے کم آ گئی ہے اے دی کوئی اچھائی دے کم آ گئی ہے بندہ جا رہا ہے ایکسیڈنٹ ہویا گڈی تباہ ہو گئی ہے بندے نو کچھ بھی نہیں ہویا لوگ پتہ کی آندے نے یار اے دیاں کوئی نیکیاں دے اگے آ گئیاں نے اے دیاں اچھائیاں دے اگے آ گئیاں نے کہ اپنے ویراں نال نیکی کرو اپنے بھائیاں نال نیکی کرو اپنے عزیز و اقارب نال نیکی کرو توجہ میری طرف جڑی بات میں سمجھا رہا لوگ کہندے نے یار فلانا نقصان ہویا ہے گڈی تباہ ہو گئی ہے بندہ بچ گیا کیوں کیونکہ ایدیاں نیکیاں دے اگے آ گئیاں نے ایدیاں نیکیاں دے کی پتہ چلے کہ اگر عزت چاندے ہو تے لوگاں دی عزت کرو اگر نقصانات تو بچنا چاندے ہو لوگاں نال نیکی کرو اگر مشکلات تو بچنا چاندے ہو لوگاں نال لوگاں دیاں مشکلات آسان کرو لوگاں دے نال تسی احسان کرو گے اللہ رب العالمین تواڈے نال احسان کرے گا اللہ دا قرآن اللہ کریم نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان نیکی دا بدلہ نیکی اچھائی دا بدلہ اچھائی یہ ہوئی جملہ یاد کر کے جاؤ جیسا کرو گے ویسا بھرو گے میری طرف توجہ کر دے جانا اللہ تعالیٰ دے پاک نبی امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پہلی وحی نازل ہوئی ہے نبی علیہ السلام دی ذات پاک تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم کمب رہنے اپنے گھر دے اندر آئے تے ڈرے ہوئے نبی علیہ السلام نے فرمایا زملونی زملونی اے خدیجہ میرے ہوتے کوئی چادر پا دیو میرے ہوتے کوئی رضائی وغیرہ ڈال دو نبی علیہ السلام نے فرمایا کوئی کمبل وغیرہ منوں دے دیو کیونکہ نبی علیہ السلام نے جبریل امین نو ویکھیا اور جبریل امین فرشتہ ہے انسان نہیں پہلی مرتبہ اللہ دے پیغمبر نے اس مخلوق نو ویکھیا جبریل امین دے 6 پر نے ایک پر مشرق تو لے کے مغرب تک ایک پر کافی ہو جاندہ پورے آسمان جڑا ایک پر جبریل امین دا سیدنا جبریل امین نو نبی علیہ السلام نے ویکھیا تے اللہ دے پاک پیغمبر ڈرے ہوئے نے سامے ہوئے نے نبی علیہ السلام دا جسم مبارک کمبرے اللہ دے پاک پیغمبر سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ عنہ نو کہنے لگے زملونی زملونی آپ نے فرمایا کوئی کمبل دے دیو کوئی چادر دے دیو سیدہ نے چادر تے کمبل دیتا تے آپ صلی اللہ علیہ وسلم نو کہنے لگیاں یا رسول اللہ ڈر کا دے خوف کا دے پریشان کیوں ہو واللہ لا یخزیک اللہ ابدا منو اللہ دی قسم ہے میں اللہ دی قسم اٹھا کے کہہ رہی ہوں اللہ تانوں دکھی نہیں ہون دے گا اللہ تانوں ضائع نہیں کرے گا اللہ تانوں پریشان نہیں ہون دے گا اللہ تانوں کلیاں نہیں چھوڑے گا وجہ کی ہے انکا لتصل الرحم اس وجہ تو کیونکہ تسی زمین والے تے اپنے رشتہ داران دے نال حسن سلوک کر دے ہو بھاویں رشتہ داران تانوں پتھر کیوں نہیں مارے بھاویں رشتہ داران تانوں دکھی کیوں نہیں دوتے لیکن تسی کدی رشتہ داران دا برا نہیں سوچیا تسی رشتہ داران نال نیکی کر دے ہو انج ہو ہی نہیں سکدا تسی کسے نال نیکی کرو تے اللہ تواڈے نال بھلائی تے نیکی نہ کرے تسی کسے تے احسان کرو تے اللہ تواڈے تے احسان نہ کرے انج نہیں ہو سکدا وتحمل الکلا تساں غریباں دا بوجھ اپنے سر تے اٹھا لیندے ہو یا رسول اللہ تساں لوکاں دیاں گٹھڑیاں اپنے سر تے اٹھا لیندے ہو اللہ تانوں ضائع نہیں کرے گا کی مطلب سمجھ آیا جڑا بندہ لوگاں دے دکھاں دے اندر انہاں دے لوگاں دے دکھاں نو اپنا دکھ سمجھے لوگاں دیاں پریشانیاں نو اپنیاں پریشانیاں سمجھے یعنی لوگاں نال نیکی تے بھلائی کرے اللہ انہوں کدی ضائع نہیں ہون دیندا سیدنا موسیٰ علیہ السلام اے میں واقعہ تفصیل نال بیان کر چکا لیکن ایک نقطہ سمجھانا
چاہنا مدین دے خوہ دے اوتے بیٹھے ہوئے نے بھوک لگی ہوئی ہے پیاس لگی ہوئی ہے سامنے ویکھیا دو لڑکیاں کھڑی ہوئیاں نے سیدنا موسیٰ علیہ السلام نے انہاں لڑکیاں دے نال انہاں دو عورتاں دے نال نیکی کیتی ہے پانی پلوایا انہاں دے جانورانوں اے لڑکیاں جڑے ویلے نیکی کر کے اپنے گھر دے اندر چلیاں گئیاں سیدنا موسیٰ علیہ السلام اسے درخت دے تلے بہ کے اپنے رب کولوں دعا کرن لگے اے مالک سونیا تیرا وعدہ ہے نیکی کریاں نیکی ہوندی ہے تیرا وعدہ ہے کہ جدے نال احسان کریے تو احسان کرنا ہے اللہ سونیا میں انہاں دو لڑکیاں دے نال نیکی کیتی ہے ہن تو میرے اوتے رحمت برکت دی بارش نازل کر کے مینوں کھانا دے دے مینوں بھوک لگی ہوئی ہے سیدنا موسیٰ علیہ السلام نے نیکی کر کے اللہ کولوں دعا کیتی ہے لوگو اللہ نے کھانا بھی دے دیتا تے کھانا پکان والی بھی دے دیتی اللہ نے قانون سمجھا دیتا حل جزاء الاحسان الا الاحسان تسی کسے نال نیکی کرو گے تو ہاڈے نال نیکی ہوئے گی تسی کسے نال بھلائی کرو گے تو ہاڈے نال بھلائی ہوئے گی تساں غریباں دی غربت دے اندر انہاں دا سہارا بنو گے تلک الایام نداولھا بین الناس کل تہاڈے اوتے اگر غربت آ گئی تے اللہ کریم تہاڈے واسطے بھی سہارے پیدا کر دے گا اللہ کریم تانوں بھی دکھی نہیں ہون دے گا احباب دی وقار پتہ ہے چلیا بندہ بندیاں نال نیکی کرے اللہ دی رحمت تے برکت آ جائے